میرے تیرے محبوب جی کوئی ہم سر تھی سکتے اے کملی والدہ اے کون ہم سر ساریاں رسولہ تو رسول بردر کملی والدہ اے کون ہم سر ساریاں رسولہ تو رسول بردر اے سائی نہ ہوں دے خدای نہ ہوں دی اے سائی نہ ہوں دے خدای نہ ہوں دی تیری میری رب تائی رسائی نہ ہو دی تیری میری رب تائی رسائی نہ ہو دی آئے بن کے ہادی راہ بر ساریاں رسولہ تو رسول بردر اے زمین کیا ہے جو خلقت کلائی نہ ہو دی کمر شمس دی روشنائی نہ ہو دی میں کیا دساما جو کیا نہ ہو دا محمد نہ ہو دے خدائی آئے میں کیا دساما جو کیا نہ ہو دے محمد نہ ہو دے خدائی نہ ہو دی حسینہ تو حسی ہے پیارا ماجبی حسینہ تو حسی ہے پیارا ماجبی آکھیا قرآن زینو تاہا یازی آکھیا قرآن زینو تاہا یازی بیتے الگاب رب اکبر ساریاں رسولہ تو رسول بردر اے جنگے لکھیاں لکھ بیدے ٹل جنت تو آقا دا دیدار افضل محبوب دا عشق پڑھدا کھڑا سامنے عاشق رسول بیٹھے ہوئے نہ بولے تو بے وفائی ہو آنکھو در سبحان اللہ اے جنگے لکھیاں لکھ بیدے ٹل جنت تو آقا دا دیدار افضل سارے جگ دا ہے سونا سرور ساریاں رسولہ تو رسول بردر کملے والدہ ہے کون ہم سر ساریاں رسولہ تو رسول بردر اے سائی فرمائے جنیا بے لہے اے سائی فرمائے جنیا بے لہے رب ہو موجزہ جہان کو دکھائے رب ہو موجزہ جہان کو دکھائے پہلے منی آئے صدیق اکبر پہلے منی آئے صدیق اکبر ثانیہ رسولہ تو رسول بردر سارے یار نبی نو پیارے پر یارے گھار دے کیا کہنی جنو مگیا لڑکا بیدا نپ کے اس عمر جرار دے کیا کہنے تے جدہ ہاتھ محبوب دا ہاتھ بنیا عثمان دے پیار دے کیا کہنے جنو طاہر آقا بھی راکھے حیدر کرار دے کیا کہنے اے سائیں دے دے در سائیں دے جو در دے پانی کے غلام رب تو انہاں نو لکھا مل گئے انعام رب تو انہاں نو مل گئے انعام ستے آج تائیں روزے دے اندر ستے آج تائیں روزے دے اندر بہو عاشق عشق دے دعوے کیتے صدیق دا عشق کمالے طاہر یارے غار والی دے دراسل لوگ مثالے عشق بہاری آن دیوائیاں اتا گھر دا سارا مالے ہاں اتنا پکا یاری دا ستا آج بھی رسول دے نالے اے پہلے منے آئے صدیق اکبر ثانیہ رسولہ تو رسول بردر اے رب دا حبیب دلان دا طبیب اے رب دا حبیب دلان دا طبیب فردوسی سائیں دا ہے نات ہاں عجیب فردوسی سائیں دا ہے نات ہاں عجیب سمجھی نجات نات پیش کر ساریاں رسولہ تو رسول بردر کملی والدہ ہے کون ہم سر